يعلمون اونا مشرکی نے مکہ نے کیا اسی اویں ایمان لے آئیے جویں بے کوفہ نے ایمان لے آندا ہے. اونا نبی دے صحابہ نو کی کیا معاذ اللہ بیوقوف. عرشاں تو رب بولیا سونیا انہاں نو کہہ دیو الا انہم السفہاء الا انہم هم السفہاء. اے بیوقوف نہیں بیوقوف مشرک نے. اللہ نے انہاں دا جواب ڈائریکٹ آسمان تو دیتا ہے. رب نو نبی دے صحابہ دی توہین وارا نہیں کھاندی, مصطفیٰ نو نبی دے صحابہ دی توہین وارا کھاندی تے سانو بھی وارا کھاندی. او جی بولو اے نبی دے یاروں نے اے شگردی جنہاں نے پیارے دی کیتی. پھر کہہ دیو شگردی جنہاں نے پیارے دی کیتی. عمر ساری اندر نظارے تے بیتی. نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی, راتاں دے ساتھی, نہاراں دے ساتھی, او سفر ہزرگاراں دے ساتھی, زندگی دے ساتھی, مزاراں دے ساتھی. جو نبی دے صحابہ نو مندہ بلاسی, خدا دی قسم او جہنم نو جاسی. کہو انشاءاللہ. اے پیغمبر دے صحابہ دے جنہیں گستاخ نے نا انہاں دے چہریاں دے ویسے ہی لعنتاں پیاں ہوندیاں نے کہ نہیں. اے جنہ مرضی نہاؤن پاویں 7 کیپری دیاں گاچیاں بھی لا لین نا انہاں دے کولوں بو ہوندی ہے. جدے سینے چ میرے صدیق دا بغض ہوئے, جدے سینے چ صدیق دا بغض ہوئے او دے کولوں کدی خوشبو آ سکدی, عمر دا بغض ہوئے خوشبو آ سکدی نہیں. آئیے ذرا ہن غور کیجئے. حضرت امام جعفر محمد بن علی الباقر رحمت اللہ علیہ جدے نا تے فقہ جعفری. امام جعفر پہلے امام نے جڑے شیعہ دے 12 امام نے نا 12واں غار چ وڑ گیا تے 4 جو ایتھے دنیا تے سن تے انہاں جو پہلا امام کون ہے؟ امام بھابیو یاد کر لو, سنیو دیوبندیو یاد کر لو کون ہے پہلا امام؟ امام جعفر. صادق جنہاں نو کیا جاندا ہے, جنہاں نے کیا مینوں صادق اس وجہ تو کیا جاندا ہے ولدتنی ابو بکر مرتین, ابو بکر میرا دادا بھی ہے, ابو بکر میرا نانا. شان صدیق تے جمعہ آئے گا پھر ساری تھانوں میں ونڈ کر کے دساں.